السلام اپنی بیوی حضرت صفورہ نو لے کے ملک انطاکیہ تو ملک شام والے ہجرت فرما رہے سردی رات آپ نے دیکھا کہ بیوی نو سردی لگ رہی تے فرما دینے صفورہ تو اتھے بیٹھ کے او بھی اگ جلدی میں تیرے واسطے اگ لے کے آما اللہ دے نبی حضرت موسیٰ کلیم فرما دینے میں جوں اگ دے قریب جاما میں حیران ہاں کہ اگ ہے دھواں کوئی نہیں مزید قریب ہو کے دیکھیا تے حیران رہ گئے کہ اگ ہے سیک کوئی نہیں مزید قریب ہو کے دیکھیا تے مزید حیران ہو گئے اتھے اگ ہی نہیں اتنا کو نور ہن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام اس نور والا حیرت نال ویکھ رہے تے قرآن مجید وچ اللہ نے فرمایا قریب ایک درخت تے او درخت بول پیا پڑھا قرآن بھائی اونچا بولو یار اونچا سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَمِنَ الشَّجَرَةِ أَيَّا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ پروردگار نے فرمایا موسیٰ حیران آئے ہو درخت وچ آواز آئی میں تیرا اللہ پہ بولنا جیڑا رب العالمین ہے آری بالا بال قرب و جبار دیانے وال جیڑا رب درخت وچ بول سکدا ہے او محمد وچ بھی بول سکدا ہے فرمایا وَمِنَ الشَّجَرَةِ أَيَّا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ موسیٰ میں تیرا اللہ پہ بولنا تے جڑا رب درخت وچوں بول سکدا ہے او محمد وچوں بھی بول سکدا ہے تو پتہ چلیا کہ آ جڑا قرآن ہے نا جدی میں شان بیان کرن لگا چونکہ شان بیان کرنی ہے قرآن تے صاحب قرآن دی تواڈے ساڈے بچے دی سالگرہ ہوے نا تے سال بعد ایک دن اسی سالگرہ منانے آج جڑا مہینہ پرسوں آ رہا نا ایک قرآن دی سالگرہ دا مہینہ آ رہا ہے قرآن مجید دی سالگرہ دا مہینہ آ رہا ہے رمضان المبارک دا ماہ مکرم قرآن دی سالگرہ اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ قرآن میرے نبی دی بولی دنائی ایٹا بٹھا بول دینا کہ اللہ بھی چیلنج کر کے فرماتا ہے کوئی میرے یار ورگا بولن والا اللہ فرماندہ ان کنتم صادقین سچے ہونا تے سارے اکٹھے ہو کے آ جاؤ وَدُعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ اللہ فرماندہ سارے ہی آ جاؤ تے کوئی ایک صورت لے آؤ جڑی بولے تے قرآن دی صورت بنے پر کیمیں بنے اعلیٰ حضرت فرماندے نے تیرے آگے یوں ہیں دبے لچے فصحاء عرب کے بڑے بڑے کوئی جان میں منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں کوئی بول لے میرے ماہی دے سامنے کوئی تے بول لے قاری صاحب کے بلا ایک مائی نا 9 سال دا بچہ لے کے میرے نبی دی بارگاہ وچ آئی بچہ حضور دے سامنے بٹھا کے مائی دیوار نہ لگ کے رومن لگ پئی نبی کریم علیہ السلام نے پکار کے فرمایا بی بی میں تے روندے چپ کر آمن آیا تو میری بارگاہ جا کے کیوں رو رہے ہاتھ جوڑ کے کہنے لگی کملی والے 9 سال دا پتر ہو گیا میں ترس گئی میں نو کدے ماں آکھے ادھا باپ روندا کدے ابو آکھے بہنا روندیاں کدے ویر گلا کرے میرے کریم نے فرمایا بی بی گل کی ہاتھ جوڑ کے کہنے لگی کملی والے میرا پتر بولدا نہیں ایک گونگا سونیا تے ماں سی نا ہاتھ جوڑ کے کہنے لگی کچھ کروے سونیا اج لوگ کہندے نے نبیاں تے ولیاں کولوں منگیا شرک ہو جاندا ہے اسی تے لکھن پہ لگا کے کعبہ ویکھن جانے نا مائی نو تے کعبہ گھر دے سامنے لگدا سی پر ویکھو مائی کعبے نہیں نہ گئی او کعبے والے دے محبوب کو لا گئی کیونکہ مائی دا عقیدہ ایسی کملی والا جنہوں تو نہ دے انہوں تیرا رب بھی کدو دیندا ہے رب انہوں نے دیندا جنہوں مور مدینہ دا تاجدار لگا کے دے وے ادو اجے اے عقیدہ نہیں سی بنیا کہ نبیاں تے ولیاں کولوں منگیا شرک ہو جاندا ہے مائی کہندی کچھ کروے سونیا اس طرح کر کے میرے نبی نے بچے دی ٹھوڑی دے نیچے ہاتھ مبارک رکھ کے نا بچے دا چہرہ اٹھا کے تے اکھ وچ پا کے تکیا سو میرے دل دے کر گیا سو ٹکڑے نبی کریم بچے دیاں اکھیاں اکھیاں پا کے دیکھیا نا او دے ہاتھ چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندا وار بھی نہیں میرے نبی بچے دیاں اکھیاں چ ویکھ کے میٹھا جا بول کے فرماندے نے بولدا نہیں تے بچہ چپ اجے میں تسی نہیں چپ انجی بچہ ہوئی چپ دوسری باری میرے آقا علیہ السلام مٹھا جا بول کے فرمایا چل ہونو بولیا کرنا
والی نے لبرما بچہ گلنا کرن لگ پیا ماں دوڑ کے سینے لا کے کہن لگی وے 9 سال بلاندی رہیاں بولیا نہیں وے تیرا ابا بلاندا رہیا نہیں بولیا وے تیریاں بہناں بلاندیاں رہیاں نہیں بولیا اج نبی واری کیویں بول پیا بچہ ماں دے گلے باواں پا کے کہن لگا اماں بلایا تے بڑی آنے میں نہیں بولیا محمد ورگا مٹھا کسے بلایا ہی کوئی مینوں کسے بلایا ہی نہیں تے میں بولیا ہی نہیں او دی بولی تو صدقے جاواں جدو او بول دے نا جڑے کدے نہیں نہ بولے پھر او بھی بول دے اچھا کدا دل کردا میں جدو قیامت نو اٹھاں کدا دل کردا میں قیامت نو اٹھاں تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے ہاتھ کھڑے کرو ایتھے رکھیا جے میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا بولا چلو ٹھیک نیچے کر لیا تھوڑا مہربانی شکریہ بھائی ہو سکتا کسی دے ذہن چ خیال آئے آسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کرائے تے تسا بات کریے صرف محرمی صاحب نو قبلہ نو پھر پوچھنا بھی ہے تے میں آپ ہی دس جاواں مینوں حضرت مائی یاد آ گئی مصر دی مائی تے او منڈی لگی تے مائی رش وچ آ کے نا تے منڈیاں نو پئی آکھے وے ہٹو وے بچو وے رستہ دیو او ایک منڈے پوچھا مائی کدھر آ رہی کہنے لگی سنیا یوسف پہ وکدا ہے آکھیا وکدا پر تو کدھر کہنے لگی ماں بھی خریدن آئی ہے تے منڈا کہنے لگا مائی مت ماری گئی میں اگے ویکھ کے آیا رش بڑا ہے تو تے ترکڑی تے ترازو لگ گئے تے میں ویکھ کے آیا کہ شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دسدا پیا پاری انہیں آکھا کہ پلڑے چ سارا خزانہ عزیز مصر دا رکھیا گئے تے ایک پلڑے چ یوسف بیٹھے نے پر یوسف والا پلڑا باری ہے کیونکہ نبی نہ کون تلے تے مندہ کہنے لگا مائی تو کی لے آئی ہیں خریدن واسطے مائی کہنے لگی پتر میں اعلان سن کے آئی ہیں یوسف انہوں ملنا جڑا ساری دولت لگے آوے گا تے میں ساری لے آئی ہیں منڈے نے پوچھا مائی تیری ساری دولت ہے کہ نہیں کہنے لگی پتر میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساری ہی لے آئی انہیں آکھا اماں یوسف کو سوتر دیاں اٹیاں تے مل گئے تے مائی رو کے کہنے لگی یوسف تے اٹیاں تے نہیں مل دا پر میں اس تو آئیاں جدو قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا جتھے خزانے والے دا نام آوے گا وچ اٹیاں والے دا نام ہی آوے گا میں ہاتھی سواز تے کھڑے کروائے نے اور رل کے نبی پاک دی نات پڑھئے جدو قیامت نو حضور دے نات خانہ دی لسٹ بنے گی نا اور اوپر جتے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے گا وچ کدھر اٹیاں والے دا نام بھی لکھیا ہی ہوئے گا ان کدہ دل کردہ میں نبی پاک دا نات خواہ بن جا او بندہ ہاتھ کھڑا کرے بھائی نہیں کردہ نہ کرو بالکل پر جدہ کردہ او بندہ ہاتھ کھڑا کرے اور روند نہیں مارنا ہاتھ لہرا کے میرے نال پڑھو او پتھراں تو کلمے پڑا جان دائے کہ سکیاں کھجوراں اگا جان دائے او پتھراں تو کلمے پڑا جان دائے کہ سکیاں کھجوراں اگا جان دائے او ڈبے ترا جان دائے او ڈبے بیڑے ترا جان دائے کہ گنگے آتھی گلہ کرا جان دائے او گنگے آتھی گلہ کرا جان دائے او پتھراں تو کلمے پڑا جان دائے تے سکیاں کھجوراں اگا جان دائے ہن میں نہیں پڑھنا میں تو آڈی آواز سننی ہے مل کے سارے مل کے پڑھئے او پتھراں پڑھو پہی ہاتھ لہرا کے سارے پڑھو مبو سارے اندر سا جائے سارے مل کے پڑھئے او پتھراں تو کلمے تے
سکیاں کھجوراں اگا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے تے گنگیاں تھی گلاں کرا جاندا ہے او گنگیاں تھی گلاں کرا جاندا ہے او پتھراں تو کلم میں سارے نو دعوت نہیں دینا انہوں دینا جنہوں لگدا میرا لنگر مدینہ چواندا ہے او بندہ ہاتھ کھڑا کر کے اینا اچھا پڑھو گلا خراب ہو جائے لوگی صبح پوچھا تیرے گلے نو کی ہویا آخی راتی میں نبی پاک دیا ناتا پڑھتا رہا تو مل کے سارے پڑھئے او پتھرات کلم پڑھا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او پتھراں تے سکیاں کھجوراں اگا جاندا ہے اللہ نے رجا فرمایا وکیلی یا رب اللہ اولئک هم لا یؤمنون فرمایا وکیل ہی بولی تیری دی قسم ہے وہ کڈا کو مٹھا بولدا ہوئے گا